ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن أول بيت وسع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. بے شک پہلا گھر جو بنایا گیا ہے واسطے لوگاں دے مکہ مکرمہ دے اندر ہے بھی برکت والا اور تمام لوگاں واسطے ہدایت. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، رب کائنات نے حضرت انسان واسطے جتھے او دے جسمانی غذا دا انتظام فرمایا ہے، انسان دے زندہ رہن واسطے اللہ نے قدم قدم تے انسان دی جسمانی غذا واسطے مختلف اللہ نے نعمتاں پیدا فرمائیاں۔ او دے نال نال رب کائنات نے حضرت انسان دی روحانی غذا دا بھی قدم قدم تے انتظام فرمایا۔ جسمانی غذا واسطے انسان مختلف چیزاں دا استعمال کر لیندا ہے، جسمانی غذا واسطے انسان مختلف پھلاں دا استعمال کرتا ہے، جسمانی غذا واسطے انسان مختلف چیزاں دا سہارا لیندا ہے۔ فرمایا کہ اساں تواڈے روحانی غذا دا بھی انتظام فرما دیتا ہے۔ قرآن پڑھو گے اے تواڈی روحانی غذا ہے، نماز پڑھو گے انسان دی روحانی غذا ہے۔ فرمایا اسی تواڈے روحانی غذا دے دو اہم مرکز بنا دیتے ہیں، ایک مکہ المکرم ہے اور ایک مدینہ الرسول صلی اللہ علیہ وسلم۔ یہ دو انسان دے روحانی غذا دے اہم مرکز نے مکہ المکرم ہے۔ انسان نو اللہ ذوالجلال اپنی رحمت فرمان، بندہ مکہ معظمہ چلا جائے، مدینہ طیبہ چلا جائے، انسان دے روحانی جیڑا جسم جتھے انسان دی جسمانی غذا دے انتظام نے، اے انسان دی روحانی غذا دے مرکز نے، اے دے نال انسان دی روح نو تقویت ملتی ہے، ایمان اور زیادہ بڑھ جاندہ ہے۔ آئیے اج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن یہ کوشش کرانگا کہ اس حوالے نہ اپنی معروضات اور گزارشات نو تواڈے احباب دے پیش خدمت کر سکا۔ مکہ المکرمہ اور مدینہ طیبہ اللہ ذوالجلال والی کرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا۔ ذرا اعلان خداوندی اور پیغام رب العالمین اپنے ذہن نشین فرما لینا۔ اللہ ذوالجلال والی کرام فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ ذوالجلال والی کرام نے سب تو پہلا گھر اللہ نے جیڑا زمین دے سینے تے بنایا او دا نام کعبۃ اللہ۔ میں قربان جاواں جیڑا مکہ معظمہ دے اندر للذی ببکۃ، لفظ بکہ جیڑا نا اے مکے شہر دا نام ہے۔ لفظ بکہ ایتھے مکے شہر
واسطے استعمال ہوئے اور او مکہ المعظمہ فرمایا جیڑا ہے بھی برکت والا ہے اللہ نے تمام جہانہ لئے نو ہدایت بنایا ہے اللہ اللہ اگلی گال سنو ذرا اللہ فرماندے نے فیہ آیات بینات کہو سبحان اللہ اللہ دا قرآن سن کے سبحان اللہ الحمدللہ اور اللہ اپنے اللہ دا شکریہ ادا کر دے جائیے تاکہ اللہ ذوالجلال والاکرام انہا دونہ شہرہ اور اے حرمین شریفین مسجد نبوی اور اللہ دا کار کعبۃ اللہ اللہ انہا دی محبت ساڑے دلان دے اندر اور دوبالا فرما دے ہوئے اللہ ذوالجلال فرمان دے فیہ آیات بینات مقام ابراہیم فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین اللہ ذوالجلال والاکرام دا قرآن دسدا ہے فرمایا مکہ معظمہ دے اندر اللہ نے کئی اپنیاں نشانیاں رکھیاں نے اور سب تو بڑی نشانی ہے بیت اللہ سبحان اللہ سب تو بڑی نشانی ہے کعبۃ اللہ اللہ دا گھر اللہ فرمان دینے فیہ آیات بینات مقام ابراہیم ایک نشانی اللہ نے دے اندر مقام ابراہیم رکھیا ہے او جدو بیت اللہ دے 7 چکر لگان دے بعد تے مقام ابراہیم تے 2 نفل ادا کیتے جاندے نے اے اللہ دی بہت بڑی ایک نشانی ہے اللہ فرماندے نے وَمَنْ دَخَلَهُ كَانَ آمِنًا جیڑا بھی اس شہر وچ داخل ہوئے گا وہ امن والا ہو جائے گا اللہ اللہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا جیڑا تواڈے وچوں طاقت رکھدا ہے اونوں چاہیدا زندگی چ کم از کم ایک وارا بیت اللہ دا حج ضرور کرنا چاہیے اللہ اللہ ومن کفر فإن اللہ غنی عن العالمین اللہ میں تیرے قرآن دی عظمت تو قربان جاواں تے لکھ وار میں صدقے جاواں دعائے فرماؤ کہ اللہ ساڑھے سارے آندے سینے اپنے قرآن دے نور نال منور فرما دے آمین کیا جو مل کے ذرا اللہ ساڑھے دلان دے اندر قرآن دی بہار پیدا فرما دے ہوئے سبحان اللہ میں قربان جاواں او کعبۃ اللہ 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 ذوالجلال دا او پیارا کر اند جاندیا نہ جاندیا اللہ ذوالجلال دی قسم حاجیاں نو پتہ ہے نا جدو جاندیا باب فہد وچوں داخل ہوئیے تے جدو کعبۃ اللہ تے نظراں پیندیاں نے تے او دو دل دی کفیتی کچھ عجیب بن جاندی ہے کہ کعبے دا غلاف کالا اے دورو لہرائے نی
اوے کعبے دا غلاف کہلا دورو لہرائے نی اوے منگو دعا اللہ سب نو بلائے نی آمین کیا جو مل کے ذرا منگو دعا اللہ سب نو بلائے نی خانہ کعبہ حاجی جاندے کر دے طواف نی خانہ کعبہ حاجی جاندے کر دے طواف نی نالے حاجی روندے نالے چم دے غلاف نی خانہ کعبہ حاجی جاندے کر دے طواف نی نالے حاجی روندے نالے چم دے غلاف نی حاجی دا خطاب سونا اوتھو مل جائے نی حاجی دا خطاب سونا اوتھو مل جائے نی اوے منگو دعا مولا سب نو بلائے نی اللہ اللہ اور گل سنے آندے پاک مدینے دی کی شان سناوا میں اوے پاک مدینے دی کی شان سناوا میں روز پاک دے نظارے کی سناوا میں مکے تے مدینے دے نظارے رب وکھرے بنائے نی اوے مکے تے مدینے دے نظارے رب وکھرے بنائے نی اوے منگو دعا مولا سب نو بلائے نی اللہ ذوالجلال والی کرام دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ ذوالجلال والی کرام نے اپنا قرآن نازل فرمایا رب العالمین دے پیارے خلیل علیہ السلام اے اللہ دا کار جو مکہ المکرمہ دے اندر کعبۃ اللہ نا سب تو پہلا جناب آدم علیہ السلام نے کعبۃ اللہ نو تعمیر فرمایا تے پھر اللہ ذوالجلال نے اپنی رحمت فرمائی نا جناب سیدنا حضرت خلیل الرحمن علیہ السلام دا دور آیا نا تے اللہ ذوالجلال نے مختلف اوقات دے اندر اپنے نبیوں کو لوگ کام لے آئے واری آ گئی ہے سیدنا جناب ابراہیم علیہ السلام دیئے اللہ اللہ ایدنا خلیل علیہ السلام کھڑے نے تے اپنے رب دے سامنے دعا کر رہے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا مکہ مکرمہ واسطے دعاواں جناب ابراہیم فرما رہے ہیں وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ عرشاں والے ربا
اس شہر نو امن والا شہر بنا دے۔ دیکھ لو خلیل علیہ السلام دیا دعاواں اللہ ذوالجلال نے پھر کس انداز نہ پوریاں فرمائیاں۔ عرشاں والے ربا اس شہر نو امن والا شہر بنا دے۔ اللہ ذوالجلال نے اپنے پیارے نبی جناب ابراہیم دیا دعاواں قبول فرمائیا۔ اور ایمان نہ دسو مکے چ امن ہے وے کہ نہیں ہے؟ کیوں دی ہے وے کہ نہیں؟ اللہ نے اس شہر نو امن والا شہر بنا دیتا ہے۔ تے ہور دعاواں کر رہے ہیں جدو اپنی بیوی نو اپنے بیٹے اسماعیل نو جتھے آج بیعت اللہ اس جگہ تے چھڑ کے آئے نا، یہ تھے بیعت اللہ تے نظر آؤندہ کوئی نہیں، ہر پاسے جنگل ہی جنگل نظر آ رہے آئے۔ تے اندنا اپنے بیٹے نو اپنی بیوی نو چھڑ کے نکلے نا، تے نال آسمانہ دی طرف نگاواں چکیاں نے، تے فرماندے نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ عرشہ والے ربا میں اینا جنگلان دے اندر اللہ تیرے حرمت والے کار دے لاگے اپنی بیوی تے بچے نو چھاڑ کے جا رہے ہمار تے عرشہ والے ربا پہلی میری دعائے اللہ انانو جب تک زندہ رکھے سونے انانو نمازی بنا کے رکھنا ہے، اللہ انانو نماز دا پابند رکھنا ہے۔ اور اگلی دعا عرشہ والے ربا نمازی بن کے رہے تے اگلی گالے فاجعل افئدة من الناس تہوی الیہم، اللہ لوگاں دے دل ادھر چکا دے، لوگاں دے دلاں چ بیعت اللہ دی مکہ معظمہ دی محبت پیدا فرما دے۔ اللہ ذوالجلال دی قسم لاہور والے ہو یار اے وی رب نے دعاواں میرے خلیل دیاں پوریاں فرما لیاں نے۔ آویندے نہیں دے لوگ ترس رہنے، لوگ تڑپ رہنے، ہر بندہ ہی چاندہ ہے میں اللہ دا کار بیعت اللہ ویکھ لواں۔ یار میں اتھے ایسے لوگ ویکھنے جڑے تڑپ رہے سن ترس رہے سن، اللہ نے اپنے گھر بلایا تے اکھاں دے آنسو نہیں روک رہا۔ ایک وڈیری دی ماں نا اینج میرے سامنے بیت اللہ دے قریب کھڑی ہے تے نالے ماں روئی جاندی ہے تے نال نا کعبۃ اللہ وال منہ کر کے آندی ہے عرشاں والے ہن مینوں دوبارہ کدوں بلائیں گا؟ اللہ میں اگے بڑی مشکل آئیاں ایندنا ماں میں لاگے ہی کھڑا سا ماں نالے رون دیئے بھئی تے نالا رب نہ گلہ کرن دئی عرشہ والے میں کمیٹیاں پاندی رہی اللہ میں ہزار 500 روپے جوڑ کے رکھ دی رہی تے ربا میں اینے کوئی پیسے جمع کر کے آ گئی تے سونے ہون تے مینوں امید کوئی نظر نہیں پیسے آندی عرشہ والیا بس اینا کو دس دے ہن دوبارہ کدوں بلائیں گا؟
یار لوگ ترس رہنے تڑپ رہنے اللہ گل کیے فرمایا او نبی ابراہیم دیا دعاواں پوریاں ہو گئیاں نے اللہ لوگاں دے دل ادھر پھیر دے ہائے ہائے اگلی گل وارزقہم من الثمرات عرشاں والے ربا انتھوں دے رہن والے آنو رزق پھلاں دا عطا فرما دینا اوے میں اپنی آنکھاں نہ ویکھ کے آیا اللہ اللہ جیڑے پھل اسا پاکستان وچ نہیں ویکھے او مکے دیاں منڈیاں چ نظر آ رہے ہیں جیڑے پھل اسا پاکستان چ نہیں ویکھے یار بے موسم پھل مکے دے بازاراں تے منڈیاں چ میں ویکھ کے آیا ہوا اللہ گل کیے او دے پتھرے لائے لاکا ہر پاسے پہاڑی پہاڑ نے ہر پاسے پتھر ہی پتھر نے اللہ گل کیے ہر موسم دا پھال ہر ملک دا پھال اتھو لبن دیا گل کیے فرمایا ربانی ابراہیم نبی دیا دعاواں پوریاں ہو گئیاں نے اللہ اللہ پوچھو نا حاجی افضل مغل صاحب دے کولو پوچھو حضرت صابری صاحب تے حکیم بشیر احمد صاحب اللہ دا ولی آیا بیٹھا ہے انہوں پوچھو جڑے مکے زندگی بسر کر دے رہے جنہاں دا عرصہ مکے گزرے ہے مدینے کچھ زندگی دا عرصہ گزرے ہے اللہ ذوالجلال دی قسم یار مکے مدینے دیا بہارائی اللہ نے کچھ انوکھیاں بنا دیتیاں نے جناب ابراہیم علیہ السلام کہہ رہے ہیں اللہ انہوں رزق پھلاندہ دیندہ روی لعلہم یشکرون عرشاں والیا اے پھل کھاندے رہن گے تے تیرا شکریہ ادا کر دے رہن گے پتہ لگتا ہے رب کوئی نعمت عطا کرے تے او دا شکریہ ادا کریا کرو اپنے مالک دے شکر گزار بن کے رہا کرو جناب ابراہیم علیہ السلام مکہ معظمہ واسطے کعبۃ اللہ واسطے ایدی آبادی لئی ایدی محبت اندر اپنے اللہ کو لو دعا کر رہے ہیں اچھا یہ تے جناب خلیل علیہ السلام نے میں گال نیڑے لے آواں میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم خود میرے پاک پیغمبر علیہ السلام یار میرے پاک پیغمبر علیہ السلام دے دل اندر اللہ نے کعبۃ اللہ دا پیار اینا رکھے آئے اللہ نے کعبۃ اللہ دیا محبتہ اینیا رکھی آنے جدو مکے والے آنے نا آمنان دے لال علیہ السلام نو مکے او کڈن دا پروگرام بنا لے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال والی کرام نے دس دیتا ہے سونے مکے والے آنے تو اڈے متعلق پروگرام بنا لیا آندھنے وَإِسْيَمْ قُرُبِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ
سونے مکے والے آنے تواڈے متعلق ہے پروگرام بنا لیا کہ محمد نو یا جیلے بند کر دیو یا قتل کر دیو یا قید کر دیو۔ عرشہ تو جناب جبریل علیہ السلام آئے سونے ہون تواڈا مکے چ رہنا مناسب نہیں، مکہ چھاڑ دیو مدینے چلے جاؤ یسرب چلے جاؤ۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام اینڈ میرے آقا مکے ہونے کر رہنے کائنات امام پیغمبر علیہ السلام دا یار مکہ چھڑنو جی نہیں کردہ۔ لاہور والے ہو جان دے ہونا یار جس جگہ دے بندے دا بچپن گزریا ہوئے، یار جس جگہ دے بندے دا لڑک پن گزریا ہوئے، یار جنہ گلیاں بازاران دے اندر بندے نے جوانی دیاں بہاراں چوں گزریا ہوئے، یار اونا تے گلیاں دے ککھاں نال بھی پیار ہوندا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ دے گھر کعبۃ اللہ نال پیار بڑا ہے۔ میرے آقا مکے چ رہ کے اللہ دی توحید دا پیغام لوگانو سنا رہے ہیں۔ یار اسی دنیا دا نظام دیکھے آئے، ایتھے دنیا دے اندر ایک عالم دین ایک خطیب زندگی دا طویل عرصہ ایک مسجد دے اندر گزار دے، لوگانو اللہ دا قرآن سنان دے۔ اساں ویکھے جماعتہ بے وفائی کر خطیب پریشان ہوندے نے، اور پریشانی اس گل دی ہوندی ہے او دے پیچھے ایک لمبا عرصہ ایک طویل محنت ہوندی ہے جڑا لوگانو اللہ دا قرآن دے پیغام سنایا ہوندہ ہے۔ مکے والے آنے میرے پاک پیغمبر علیہ السلام نو دکھ دے رہنے کہن لگے اسی مکے چ نہیں رہن دینا ہے۔ میرے نبی مکے چ اللہ دا پیغام لوگانو سنا رہنے، نبی چاندے تے لڑائی کر دے پر میرے نبی نے کوئی مزاحمت نہیں فرمائی، فرمایا کوئی گل نہیں اسی مکہ چھڈن واسطے بھی تیار آئے، اسی اللہ دی رضا تے اپنے مالک دے فیصلے آنتے راضی آئے۔ میرے آقا علیہ السلام اینج مکہ مکرمہ چھڑ کے آقا یسرب دی طرف جا رہنے تے جدو مکہ ہو نکلن لگے نا تے اینج نکل دیا میرے نبی دیا نظرہ کعبۃ اللہ تے ٹک گئیاں نے۔ مکہ ہو نکل دیا اینج پیغمبر دیا نظرہ کعبۃ اللہ دی پیشانی تے ٹک گئیا تے میرے نبی دیا اکھاں ڈول پئیاں نے۔ یار جان دیو بیت اللہ دی جدائی بندے کولو برداشت نہیں ہوندی، اللہ دی قسمیں میں اپنی اکھاں نال ویکھیا جدو آخری طواف کر کے آخری بیت اللہ تے نظراں پا کے حاجی پاکستان نو آ رہے سن تے چیخاں مار مار کے رو رہے سن، نالے روندے سن تے نال آندے سن، پتہ نہیں دوبارہ زندگی وفا کرے کہ نہ کرے۔ اللہ شاید زندگی اندر دوبارہ ایتھے آونا نصیب ہوئے کہ نہ ہوئے۔ یار کعبۃ اللہ دیاں جدائیاں نے تے میرے نبی نو بھی روا دیتا ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام مکہ معظمہ چو نکر رہنے نالے نبی روئی جاندے نے تے نال میرے آقا کعبۃ اللہ نو مخاطب ہو کے فرمان دے نے، اے کعبۃ اللہ جاندہ سی دل ایتھے پڑھدا نمازہ میں، اے پاک خدا دے اگے کردہ نیازہ میں،
پر تیری اولاد نائی نیک خمیر دی جو کہ وسندی ڈٹھی جگان دے پیر دی اینج میرے آقا جا رہے نالے مکہ چھڑ کے جا رہے تے نالے اندازے اوے موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریا اینج موڑ موڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریا اوے چوک لیا اللہ اے تو رزق دیا ٹیریاں تے کرسان نہ کرسان پھر زیارتان تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی میرے آقا علیہ السلام بیت اللہ نو چھڑ کے جا رہے ہیں تے میرے نبی کو لو بیت اللہ دیاں جدائیاں برداشت نہیں ہو رہی اللہ اللہ اور یہی تے وجہ جدو حضرت بابا جی محمد شمشام اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے بابا جی شمشام رحمت اللہ علیہ جدو آخری حج کر کے تے نکلے نا پاکستان نو تے اکھاں ڈول بیاں فرمان دینے عرشاں والیا اللہ شاہد ہون میں تو آیا نہیں جانا بابا جی رو پہ تے نال اپنے انداز وچ کہندے نے اللہ شاہد ہن میں تو آیا نہیں جانا اب بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا اچھندہ دل بھی میں تو منایا نہیں جانا اللہ عجیب کفیت ہے میرے دل دی اے عرشہ والے ربا اے جدو ویندہ لوکانو کر دے تیاری لوگ احرام خریدن ڈانے لوگ بے خریدن ڈانے تے عرشہ والے میرے دل دی کفیت اے جدو ویندہ لوکانو کر دے تیاری اگو کھمب کسد ہے میں مارا اڈاری نوری چمک مدینے دی پاری کرا کی میں تو قابو پایا نہیں جانا اللہ جیبن دا دے دا امیری غریبی نو اے وے خدا نہیں غنا نو فقیری نو اے وے خدا نہیں اسیری آزادی نو اے وے خدا نہیں کرا کی میں تو ولایا نہیں جانا تے عرشہ والے سعودی حکومت نو اعلان کر دے سعودی حکومت نو فرمان کر دے انہوں نہ کڈو اس تو جایا نہیں جانا میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والی کرام دا کر بیت اللہ دیاں جدائیاں میرے نبی کولوں بھی برداشت نہ ہویا کعبۃ اللہ دا پیار کعبۃ اللہ دیاں محبت میرے آقا مکیوں نکلے آپ یسرب دی طرف جا رہے ہیں اور مدینہ اجے مدینہ نہیں بنیا
مدینے دا پہلا نام ہے یسرب. کی نام ہے؟ مدینہ تے ادو بنے جدو ایتھے آمنہ دے لال تے مبارک قدم لگ گئے نے. میرے نبی دے مبارک قدم لگے نے تے اللہ نے اینو مدینہ تو رسول بنا دیتا ہے. آقا مکیوں نکلے مدینہ طیبہ یعنی یسرب دی طرف جا رہے نے تے جاندے آئے میرے آقا علیہ السلام. اے لمبا واقعہ. آقا غار ثور اندر ٹھہرے نے. آقا بی بی ام محبت خیمے ٹھہرے نے. چل دیا بالآخر میرے آقا قباء بستی تشریف لے گئے اور قباء بستی جا کے نا مدینے تو کچھ فاصلے تے ہون تے بالکل قریب ہو گیا. شہر ایک ہی بن گیا سارا. ادو قباء بستی ذرا الگ ہے شہر تو. قباء بستی جا کے میرے نبی نے سب تو پہلے اوتھے مسجد قباء دی بنیاد رکھی ہے. اور او قباء مسجد جدے متعلق میرے آقا علیہ السلام فرمایا کر دے سن کہ جیڑا حاجی جتھے ٹھہرے ہیں جیڑی جگہ تے ہے وے اپنے گھروں وضو کر کے جیڑا حاجی اپنی رہائش گاہ تو وضو کر کے مسجد قباء آندا ہے آ کے 2 نفل ادا کردا ہے اللہ مکمل عمرے دا ثواب عطا فرما دیندے. دعا کرو اللہ اتھوں دے عمرے نصیب بھی فرمائے. میں الحمدللہ تقریباً ہر دوسرے دن اللہ رحمت فرماندہ سی تے جا کے اوتھے نفل ادا کر کے اللہ کو عمرے دا ثواب حاصل کر دے. اللہ تو انو سارے انو زندگی چ بار بار موقع نصیب فرما دے. آقا قباء بستی گئے. آپ نے مسجد قباء دی بنیاد رکھی. 14 دن ٹھہرے قباء. کنے دن ٹھہرے نے؟ 14 دنوں چ مسجد بنا دیتی. سبحان اللہ. ساڑھے کو اجے نہیں بنن رہے. یہ بھی انشاءاللہ پانی جانی. 14 دن قباء چ رہا تے مسجد قباء بنا کے نا میرے آقا اتھوں آگا مدینہ طیبہ جا رہے ہیں. اور شہر تو پہلا ایک محلہ جنہوں محلہ بنی سالم کیا جاندہ ہے. اتھے جمعہ دا ٹائم ہو گیا تے میرے نبی نے زندگی دا سب تو پہلا جمعہ پڑھائے آئے تے محلہ بنی سالم دے اندر پڑھائے آئے. اور او محلہ بنی سالم ہون میں ویہ کے آیا سعودیہ حکومت نے اتھے ایک بہت بڑی عالی شان مسجد بنا دیتی ہے اور جدا نام بھی مسجد جمعہ رکھ دیتا ہے. سبحان اللہ. یعنی جتھے میرے آقا علیہ السلام نے سب تو پہلا جمعہ پڑھایا ہے اس مسجد دا نام بھی مسجد جمعہ. سبحان اللہ. ایک اور مسجد ہے جنہوں مسجد قبلہ تیان آؤندے نے کہ جدے اندر نماز دی حالت اندر میرے آقا علیہ السلام دا قبلہ تبدیل کر دیتا گیا. اللہ اللہ. آمنہ دے لال علیہ السلام تھوڑا جیا اگے گئے تے مدینہ طیبہ چ داخل ہو گئے. حضور مدینہ طیبہ داخل ہو رہے ہیں تے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام اے میرے آقا علیہ السلام دا لوگ انتظار کر رہے ہیں. ایک یہودی نا اینج دوروں نظر ماردا کہنے لگا اوے مسلمانوں جس اپنے قائد دا انتظار کر رہے ہو او تو اڈا قائد محمد آ رہے آئے صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ السلام ایندنا مدینے باہر نکل کے لوگ استقبال لئی کھڑے نے. لاہور والے ہو جان دے ہو نا اسا ویکھے لوگاں دیاں محبتاں. لوگ اپنے امام صاحب اپنے
اپنے خطیب صاحب نہ محبت دی انتہا کر دینے. خطیب صاحب حج تے چلے جان, عمرے تے چلے جان, لوگ استقبال کرن واسطے ایئرپورٹ پہنچ جاندے نے. لوگ ساری رات نیند قربان کر کے اپنے خطیبہ نال محبت دا اظہار کر دینے. یارے تے عام اساں دنیا دا نظام دیکھے آئے, یارے تے عام خطیب تے عام مقتدی نے, پر اونا لوگاں دی خوشی دا انداز کی ہوئے گا جنہ کل دوواں جہاناں دا سردار آ رہا ہے. اونا دی خوشی دا انداز کی ہوئے گا جنہ کل محمد مصطفیٰ آرن صلی اللہ علیہ وسلم. اینج میرے آقا مدینہ طیبہ داخل, اینج سامنے ایک پہاڑی ہے, ایدے جو میرے آقا اتار چڑھ کے نا اگے مدینے داخل ہو رہے ہیں. تے نکیاں نکیاں انساریاں دیاں بچیاں کھڑیاں نے, اللہ اللہ تے آدیاں نے طلع البدر علینا. او یار نبی کا دا آئے آئے چند چڑھ پہ آئے. طلع البدر علینا من ثنیات الوداعی وجب الشکر علینا ما دعا للہ داعی ایہا المبعوث فینا جئت بالامر المطاعی. کہاں لگیاں نبی کا آیا ساڑھے لئی چن چڑھ پہ آئے, ساڑھے تے واجب ہو گیا اسی اللہ دا شکریہ ادا کریے. اللہ اللہ میرے بھائی میرے برادر, او بہارا نے جڑیا مکہ المکرمہ تے مدینہ طیبہ دیاں بہارا نے, اور میں الحمدللہ اللہ دے فضل و رحمت نہ اے ساریاں چیزاں اپنیاں اکھاں نال ویکھ کے آیا. دعا کرو اللہ سانو زندگی چ بار بار انہاں دی حاضری نصیب فرما دے. میرے دوست نال الریاض تو آئے بھائی نجم فاروق صاحب, اللہ انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرمائے. انہاں اپنی محبت کا اظہار فرمایا, اپنی گاڑی لے کے الریاض تو مدینہ طیبہ تشریف لے آئے اور مکمل مینوں زیارتاں کروائیاں, مختلف جگہ تے لے کے گئے. اور اساں چل دیا احد پہاڑ تے چلے گئے. سبحان اللہ. اور پتہ جی احد پہاڑ کیڑا ہے؟ حضور نے فرمایا اے ساڈے نال محبت کردا ہے تے اسی اے دے نال محبت کرنے ہاں. اور احد پہاڑ دے چوٹی تے چڑھ کے انہاں مینوں او جگہ بہائی, فرماندے نے جس جگہ تے جس پتھر تے او پتھر میں ویکھیا, جس پتھر تے بہ کے جس پتھر تے کھلو کے میرے نبی نے فرمایا سی او ثبوت احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدٌ. او پہاڑ احد نو جڑے پتھر نو میرے نبی نے فرمایا سی احد رک جا, کیوں جنبشاں کرنا, کیوں حرکتاں کرنا. احد پہاڑ رک جا, تیرے اتے ایک نبی کھڑا, ایک صدیق کھڑا تے دو شہید کھڑے نے. بھائی نجم فاروق صاحب میں کہنے لگے حضرت اے سامنے والا او پتھر ہے جس پتھر تے کھلو کے آمنہ دے لال نے گلہ ارشاد فرمائیاں نے. لاہور والے ہو یار میں تے احد پہاڑ تے کھلو کے اپنے پیران دی جتی اتار دی تھی تے میں سوچیا عرشاں والے ربا مدینے شہر دے انداز بدل گئے نے, سڑکاں بن گئیاں نے, او راہ نہیں رہ گئے, او گلیاں
گلیاں نہیں رہ گئیاں، سڑکاں بن گئیاں، بازار بن گئے، واحد اصلی جانمن حالت دے اندر او پہاڑی باقی رہ گیا ہے۔ تے میں اپنے پیران دی جُتی اتار دیتی، عرشاں والے یا ربا او پہاڑ اپنی اصلی حالت وچ ہے وے، جدے تے آمنہ دے لال دے مبارک پیران دیاں تلیاں لگیاں نے۔ اللہ اے احد پہاڑ اپنی اصل حالت وچ آج بھی موجود ہے۔ اللہ پتہ نہیں اس دے وچوں کیڑا پتھر ہے جدے تے میرے نبی دے مبارک پیران دیاں تلیاں لگیاں ہون گیاں۔ میرے بھائی میرے برادر یار محبت مصطفیٰ دا انداز دینا، اللہ ذوالجلال والاکرام نے انہاں شہرانوں میرے پاک پیغمبر علیہ السلام اور میرے آقا فرمایا کرتے سن، اللہ جی میں مکے نو بابرکت بنایا ہی، میں تیرا نبی دعا کر رہا مدینے نو مکے نالو دگنی برکت عطا فرما دے۔ اللہ مدینے دے ساہ وچ برکت کر دے، مدینے دے مد وچ برکت کر دے، اللہ مدینے دے پھلاں وچ برکت فرما دے۔ میرے بھائی میرے برادر عجیب لوگاں دی محبت دا انداز ہوندہ ہے۔ اے جدو مدینہ پاک روضہ رسول دی زیارت کرن واسطے لوگ گزر دینے، یار میں اپنی اکھاں نال ویکھے ہے میرے پیغمبر علیہ السلام اپنے روضہ پاک اندر لیٹے نے، لوگ آپ دے روضہ پاک تے ایک جھلک ویکھن لئی ایک نظر پان لئی تڑپ رہنے ترس رہنے، لوگ نالے روئی جاندے نے، نالے گزر رہنے تے نال میرے نبی تے درود و سلام دیاں بارشاں پا رہنے۔ میں تے اوتھے کھلو کے بھی سوچے واہ میرے اللہ تسی اپنے پیغمبر نو کنا شان عطا فرمایا، اللہ جی تسی اپنے نبی نو ساڑے محبوب نو کیسا مرتبہ عطا فرمایا۔ لوگ نالے رو رہنے، نالے درود و پاک دیا پارشاں پا رہنے۔ میرے بھائی میرے برادر یار اے او مدینہ طیبہ او مکہ المکرمہ مبارک جگانے کہ جنہاں نو ویکھن لئی ہر مسلمان تڑپ رہا تے ترس رہا ہے۔ دعائیں ہوئی فرماؤ میں تے اوتھے بھی یہ دعا کردہ رہا، اللہ اپنی رحمت فرمائے سانو سارے انو زندگی چ بار بار اپنے گھراں دی حاضری نصیب فرما دے۔ اللہ کوئی مسلمان ایسا نہ رہے کہ جنہوں زندگی چے موقع نہ مل سکے، اللہ بار بار زندگی چے اپنے قرآن دی حاضری اور زیارت دا موقع نصیب فرما دے وے، اور اللہ قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔